سری لنکا جیہڑا ٹیم ہے، اوہدا ٹور جاری ہے اور پورے ملک دے وچ اک قسم دی مثبت فضا جیہڑی ہے، اوہ دکھائی دے رہی ہے۔ لیکن ایتھے ہن ایہہ چیز کہیے کہ دوجے پاسے کی چل رہیا ہے، تے دوسرے پاسے ایہہ ہے کہ بھارتی میڈیا نے ہمیشہ دی طرح جیہڑا نا اوہ اپنی پرانی عادت جیہڑی ہے نا، اوہنوں ہجے تک نہیں بدلیا۔ اج وی اوہی پروپیگنڈا، اج وی اوہی کہانی، اوہی خوف پھیلان دی کوشش، اوہی جھوٹیاں خبراں۔ پتہ نہیں ہے بھارت نوں ملدا کی ہے ایداں کر کے۔ مزے دی گل ایہہ ہے کہ خود سری لنکا دی ٹیم پاکستان دے وچ موجود ہے تے بڑے بہترین ماحول دے وچ کھیڈدی پئی ہے، لیکن اودھر جیہڑا بھارت بیٹھا ہویا ہے، اوہدے کچھ چینلز جیہڑے نیں اوہ اس طرح دے نیں کہ اوہ تبصرے کردے پھردے آ کہ جیویں اوہ ٹیم جیہڑی ہے نا، اوہناں دے سٹوڈیو دے وچ آ کے بہہ گئی۔ ہر 5 منٹ توں بعد پاکستان خطرناک ہے، ایہہ جیہڑی ٹکر ہے نا، ایہنوں چلانا ایہہ اپنی قومی خدمت سمجھدے آ۔ انڈیا ٹوڈے دی جیہڑی اینکر ہے نا، کیا نام ہے اوہدا، اوم کشیپ، پتہ نہیں کی نام اوہدا یار، میرے تے منہ چ نہیں آندا پیا۔ اوہ کہندی کہ جی دھرمیندر اب ہم میں نہیں رہے۔ تے ہن اوہدے تے میماں چلدیاں پئیاں کہ اوہ ساڈے چ نہیں رہی ہیگی۔ پاکستان جیہڑا نا اوہ اس وقت اک ٹیم نوں نہیں بلکہ اپنی ساکھ نوں تحفظ دے رہیا ہے، جو کہ کرکٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ امید کردی ہاں تسی بخیر و عافیت نال ہووگے۔ جتھے وی دنیا وچ پنجابی وسدا پیا ہے، اوہنوں ست سری اکال تے السلام علیکم۔ جناب، بہت شکریہ، ولاگز تسی دوبارہ سننا شروع کر دتے نیں، ٹھیک ہے، اسے طرح اپنا پیار جیہڑا نا اوہ دیندے رہو۔ جناب، ولاگ شروع کردے ہاں اج دا کہ پاکستان دے وچ اج کل سری لنکا جیہڑا ٹیم ہے، اوہدا ٹور جاری ہے اور پورے ملک دے وچ اک قسم دی مثبت فضا جیہڑی ہے، اوہ دکھائی دے رہی ہے۔ لیکن ایتھے ہن ایہہ چیز کہیے کہ دوجے پاسے کی چل رہیا ہے، تے دوسرے پاسے ایہہ ہے کہ بھارتی میڈیا نے ہمیشہ دی طرح جیہڑا نا اوہ اپنی پرانی عادت جیہڑی ہے نا، اوہنوں ہجے تک نہیں بدلیا۔ اج وی اوہی پروپیگنڈا، اج وی اوہی کہانی، اوہی خوف پھیلان دی کوشش، اوہی جھوٹیاں خبراں۔ پتہ نہیں ہے بھارت نوں ملدا کی ہے ایداں کر کے۔ جیویں کہ صرف اور صرف پاکستان دے خلاف ایہہ جیہڑا بیانیہ ہے نا، ایہہ بیانیہ ویچ کے صرف ٹی آر پی ملدی ہے۔ مزے دی گل ایہہ ہے کہ خود سری لنکا دی ٹیم پاکستان دے وچ موجود ہے تے بڑے بہترین ماحول دے وچ کھیڈدی پئی ہے، لیکن اودھر جیہڑا بھارت بیٹھا ہویا ہے، اوہدے کچھ چینلز جیہڑے نیں اوہ اس طرح دے نیں کہ اوہ تبصرے کردے پھردے آ کہ جیویں اوہ ٹیم جیہڑی ہے نا، اوہناں دے سٹوڈیو دے وچ آ کے بہہ گئی ہے، تے اوہ ٹیم سٹوڈیو دے وچ آ کے پھس گئی ہے اوتھے۔ تے ہر 5 منٹ توں بعد پاکستان خطرناک ہے، ایہہ جیہڑی ٹکر ہے نا، ایہنوں چلانا ایہہ اپنی قومی خدمت سمجھدے آ، ایہہ بھارتی جیہڑے چینلز نیں۔ ہور تے ہور تسی اوہ میم نہیں سنی؟ ویسے ایڈیٹر ایتھے اوہ پا دیویں ذرا، اوہ انڈیا ٹوڈے دی جیہڑی اینکر ہے نا، کیا نام ہے اوہدا، اوم کشیپ، پتہ نہیں کی نام اوہدا یار، میرے تے منہ چ نہیں آندا پیا۔ اوہ کہندی کہ جی دھرمیندر اب ہم میں نہیں رہے۔ تے ہن اوہدے تے میماں چلدیاں پئیاں کہ اوہ ساڈے چ نہیں رہی ہیگی۔ ایکٹر دھرمیندر اب نہیں رہے۔ یہ دکھد استھتی، کیونکہ ان کے چاہنے والے، جن کے ذہن میں وہ ہمیشہ زندہ رہیں گے، چھ دشک تک اپنے ابھینے کے ذریعے۔ بہرحال، کوئی حال نہیں ہے انڈین میڈیا دا۔ اصل حقیقت ہے کہ پاکستان نے سری لنکا دی ٹیم نوں فول پروف سیکیورٹی جیہڑی ہے نا، اوہ فراہم کیتی ہے۔ فوج، رینجرز، اسپیشل یونٹس، ایلیٹ فورس، پورا سیکیورٹی پلان جیہڑا نا اک منظم طریقے نال فعال ہے، ٹھیک ہے، بھرپور سیکیورٹی دتی گئی ہے اوہناں نوں۔ پاکستان جیہڑا نا اوہ اس وقت اک ٹیم نوں نہیں بلکہ اپنی ساکھ نوں تحفظ دے رہیا ہے، ٹھیک ہے، جو کہ کرکٹ ہے، اپنی کرکٹ دی عزت نوں بچا رہیا ہے۔ اور ایہہ کرکٹ دے میدان دے وچ اس طرح دی چیزاں دنیا اگر کرے کہ کرکٹ دے اُتے نشانہ بناوے تے ایہہ بڑی بھیڑی چیز ہوندی ہے۔ بہرحال، اسی تاں دنیا نوں ایہہ پیغام دے رہے ہاں کہ ایہہ اک ذمہ دار ریاست ہے جیہڑی کہ کھیل نوں سیاست توں جیہڑا نا اوہ الگ سمجھدی ہے، ایہنوں کسے غلیظ قسم دی جنگ دا حصہ بنن نہیں دیندی۔ اور ایہہ کم اوہناں ممالک دا نہیں ہیگا جیہڑے کھیڈ دے میدان نوں جیہڑا نا اوہ بار بار اک میڈیا دے ذریعے ویچدے نیں اور اپنی جیہڑی ٹی آر پی ہے اوہ لین دی جناب کوشش کردے آ۔ اک تاں مائیک میرے منہ دے اُتے ہی چڑھیا پیا۔ اینی ویز، اچھا، اگے چلدے ہاں جناب۔ سری لنکا دی حکومت دے نال پاکستان دے اعلیٰ ترین سطح دے اُتے رابطے ہوئے آ۔ صدر توں لے کے بورڈ تک ساریاں نوں اعتماد چ لیا گیا اور اعتماد دا اوہناں دی طرفوں اظہار وی کیتا گیا ہے کہ ایہہ ٹیم جیہڑی ہے نا، اوہ اپنا ایہہ جیہڑا ٹور ہے، اوہنے جاری رکھن دا فیصلہ کیتا ہے۔ اور دوسری گل ایہہ ہے کہ اگر پاکستان دے وچ حالات جیہڑے نیں اوہ واقعی ویسے ہی ہوندے جداں کہ بھارتی چینلز چیخ چیخ کے دکھاندے پئے ہے، تے فیر پتہ کی سی؟ تے فیر سب توں پہلے ایہہ ہے کہ سری لنکا دی ٹیم جیہڑی اے نا، اوہ فیر ایتھے بیٹھی نہ ہوندی۔ آہ ہن جس ٹائم میں ولاگ ریکارڈ کردی پئی آں نا، اوہ اگلے پنڈی دے وچ جیہڑا نا اوہ میچ کھیڈدے پئے نیں، ٹھیک اے، تے ایہہ صورتحال نہ ہوندی۔ لیکن بھارتی میڈیا دی جیہڑی مشکل اے نا، اوہ ایہہ اے کہ اگر اوہ حقیقت جیہڑا نا اوہ وکھا دیوے گی تے اوہدی پوری دی پوری پاکستان مخالف جیہڑی انڈسٹری اے، اوہ ٹھپ کر کے بہہ جائے گی۔ ٹھیک اے، اس واسطے اوہ اپنیاں جھوٹیاں خبراں نوں گھما پھرا کے پیش کردے آ کہ بھئی، ٹھیک اے، جیویں کہ پاکستان جیہڑا نا اوہ میدان نہیں اے، پاکستان جیہڑا نا اوہ اک جنگل ہی اے۔ لیکن افسوس دی گل ایتھے ایہہ اے کہ ایہناں جھوٹیاں کہانیاں دا فائدہ کسے نوں نہیں ہوندا۔ ایہہ صرف اور صرف خود ہی اپنے آپ نوں خوف زدہ کردے آ اور اپنی عوام نوں جیہڑا نا اوہ گمراہ کردے آ اور اوہناں نوں خوف زدہ کردے آ، ہور ایہناں نوں کوئی وی حاصل نہیں ہیگا۔ ٹھیک اے، ہاں، ایتھے اک چیز ہور وی اے۔ ہاں، بھارت دے وچ بیٹھے کجھ لوک وی ایہہ تاثر دین دی کوشش کردے نیں کہ جیویں سری لنکا نوں رشوت دے کے پاکستان چ لے کے آیا گیا۔ واہ بئی واہ۔ اور جس ملک دے پچھے چند سالاں توں خود اپنی کرکٹ لیگ دے اتے فکسنگ دے سب توں زیادہ کیسز نکلے، جتھے کھلاڑیاں توں زیادہ جیہڑے نیں اوہ پنڈت تے اینکرز جیہڑے نیں اوہ میچ فکسنگ ایکسپرٹس ہون، اوتھے فیر کی ناں لیندے نیں، پاکستان دے اتے الزام لگانا اک عام جیہی گل اے ویسے۔ جیویں کوئی چور ساریاں نوں اپنی چوری دے قصے سناندا اے تے فیر خود ہی بھل جاوے کہ لوک جیہڑے نیں اوہ ایہنوں پہچاندے وی ہیگے نیں اور ایہدی تاریخ نوں وی جاندے آ۔ سمجھے تسی؟ بھارت دا ایہہ مسئلہ ایہی اے کہ پاکستان دا جیہڑا مثبت امیج اے، ایہدے بیانیے نوں نقصان پہنچایا جاوے، کسے وی طریقے نال نقصان پہنچایا جاوے، لیکن نقصان پہنچایا جائے۔ جدوں پاکستان دے وچ وڈے وڈے میچز ہوندے آ، ہاؤس فل سٹیڈیمز نظر آندے آ، مہمان ٹیماں مطمئن ہو کے وطن واپس جاندیاں نیں تے بھارتیاں نوں اس چیز دی تکلیف ہوندی اے کہ اوہناں دی بنائی ہوئی ساری جیہڑی گیم سی نا، ڈینجر زون والی کہانی، اوہ منہ دے بل ڈگ پئی اے۔ او بھائی، کھیڈ نوں کھیڈ رہن دیو، ٹھیک اے؟ ایہہ شور شرابہ چنگی چیز نہیں ہیگی۔ تسی ہمیشہ کوئی چنگی چیز چلدی پئی ہووے، اوہدے وچ اپنی کوئی نہ کوئی پسوڑی لازمی تننی ہوندی اے۔ پاکستان نے دنیا نوں ایہہ چیز وکھائی اے کہ اوہ اک مضبوط ملک اے، ٹھیک اے؟ اسی مشکل حالات دے وچوں گزر کے وی اپنا اک راہ جیہڑا نا اوہ مستحکم کر لینے آں، ٹھیک اے؟ ایتھے سیکیورٹی وی قائم اے اور کھیڈ دے میدان سجے ہوئے نیں۔ سری لنکا دی ٹیم جیہڑی اے نا اوہ بڑے پرسکون ماحول دے وچ اپنا جیہڑا نا اوہ کھیڈدی پئی اے، لیکن تہانوں ایہہ چیز جیہڑا نا راست نہیں آندی پئی۔ تسی اک وکھرا ہی بیانیہ بنایا ہوندا اے۔ اج وی دیکھیا جاوے تے چینلز دے اتے بار بار جیہڑا اوہ 2009 دا سری لنکن ٹیم دے اتے حملہ سی، بار بار اوہ کوٹ کیتا جا رہیا سی، جیویں پاکستان بڑا ہی اوہ خطرناک قسم دا ملک اے۔ مینوں ایہہ دسو کہ ایہہ بھارتی میڈیا نوں ایہہ جیہڑی سکرپٹ اے، ایہہ لکھ کے کون دیندا اے ویسے؟ کیونکہ ایہہ سکرپٹ ہن تھوڑی نا چینج کرنی چاہیدی اے، پرانی گھسی پٹی سکرپٹ ہوندی جا رہی اے۔ ناظرین، پاکستان دے وچ کھیڈدا پیا ہر غیر ملکی کھلاڑی جیہڑا نا، اوہ اس وقت بھارتی میڈیا دے جھوٹ دی سب توں وڈی تردید بن چکیا اے۔ حقیقت صرف اینی اے کہ پاکستان محفوظ اے، کرکٹ واپس آ چکی اے اور بھارتی پروپیگنڈا ہمیشہ واسطے ناکام ہو گیا۔ اور کھیڈ اوہی جتدا اے جیہدا میدان مضبوط ہوندا اے، ٹھیک اے؟ اور اج دا جیہڑا میدان اے، اوہ پاکستان دا اے۔ سو بھارتی میڈیا، پلیز مہربانی کر کے اپنا کوئی جیہڑا سکرپٹ رائٹر اے نا، کانٹینٹ کریئیٹر اے، اوہنوں بدل دیو۔ بار بار، یقین کر، میں بڈھی ہو گئی آں اوہی بار بار پاکستان مخالف بیانیہ سن سن کے، سن سن کے۔ بند کرو یار، میچ وی دیکھنا میں ایہہ جا کے۔ ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔